نبی کریم علیہ السلام نے فرمایا جدو تسی چکدے ہو میت نو میت نیک ہوئے تاں وی بولدی ہے بد ہوئے تاں وی بولدی نیک میت آکھے گی او پترا او بھتیجیا او فرانے خدے موری جلدی لے چلو مینوں اگے تو نہیں پتا اللہ نے میرے واسطے کنیاں نعمتاں تیار کیتیاں نے تے بد ہو گئے او وی بولے گی نا پترا میرے نال جا اور پڑے ہوئے ہاں اور پتی ہے تجھے میں نہ بڑا پیار کر دے سو نال جاؤ سرکار فرمانے نے اے آواز انسان تو علاوہ ہر مخلوق سن دی اچھا اے میت ہے کتھے موڑے ہوتے جدو بول دی ہے انہوں کتھے ہے موڑے ہوتے تو منہ دا اتے ہے کہ تھلے اوپر اکھاں بند نے کہ کھلیے نے پھر منہ دے اتے کفن دا کپڑا بھی ہے کہ نہیں ہے منہ تے کفن دا کپڑا بھی ہے اکھاں بھی بند نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہے بھی موڑیاں تے لیکن چکن والیاں نو ایو جسم ویکھی جاندا ہے سبحان اللہ اور جدوں عام بندہ اگلے جہان وچ فنش نہیں ہوندا مردا مردا نہیں تے کوڑ لگی دے سجدے شہیداں نو زندگی ملدی ہے او سونا تے طریقے ہو جاندا ہے تو زندہ ہے اللہ جبریل میکائیل اسرافیل عزرائیل فرشتے بعد